اپنا ایمان پختہ رکھ دنیا دی کوئی ہستی نہیں مٹا سکتی تو اللہ مٹا مرتے نہ آ جاوے صحابی کو نصیحت پہ کرے دن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینا میرا سنگیا یاد رکھ لے اگر اللہ رب العزت کو صحت دیونا چاہے اللہ رب العزت کو صحت دیونا چاہے تے ساری دنیا کٹھی ہو جاوے تے کو دکھ پہنچاونا چاہے کوئی دکھ نہیں بھی دے سکتا تو اللہ رب العزت کو دکھ دیونا چاہے ساری دنیا کٹھی ہو جاوے تے کو نقصان پہنچاونا چاہے تے کو صحت واسطے آڑ بنن دو خبردار اساں صحت دیونی ہے اللہ دکھ دیونا چاہے تے دکھ پہنچ کے راسی کوئی صحت کو نہیں دے سکتا اس گالوں دکھاں سکھاں دے اندر بھی ایمان دا پتہ تا اسی ویلے لگدا ہے جد انسان تے دکھ آ جاوے جد انسان تے خوشی آ جاوے باویں دکھا ہوئے سکھا ہوئے پریشان ہوئے غمگین ہوئے کہیں دیا مٹیاں چٹن دی لوڑ نہیں کہیں دے اگے ہاتھ وچھاون دی ضرورت کوئی نہیں کہیں دے قدماں دے اوتے ٹھاون دی ضرورت کوئی نہیں کہیں کولوں بھاج کے تعویذ لکھاون دی لوڑ نہیں اس گالوں ساڈے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکو تعویذ پڑھن دا دسایا ہے پیا بخاری شریف دے اندر موجود ہے اللہ دے رسول فرماندے جڑا آخری 3 سورتاں ہر فی سورت 3 مرتبہ پڑھ کے ہاتھ تے چپوک دیوے سر دی چوٹی کو لے کے پیر دی چھگلی انگل تک ہاتھ پیر چھوڑے صبح دی نماز تو بعد بھی ایو عمل چکرے تے شام دی نماز تو بعد بھی ایو عمل چکرے کدی شیطان اودے تے غالب نہیں آ سکدا اس گالوں خیال رکھ نہ لکھن والے کما کو چھوڑ دے یہ طریقہ میرے رسول دا نہیں یہ طریقہ میرے رسول دے اصحاب دا نہیں یہ طریقہ مسلمانہ دی جماعت دا نہیں اس گالوں پڑھن دا نا تعویذ بھی پیا اج ویکھ تے صحیح سکے کے دعوے پہ کرین دے کوئی پتراں دا تعویذ پیا دین دے کوئی فرما بردار دے تعویذ پیا دین دے کوئی کچھ پیا کرین دے اے میرے محمد الرسول اللہ دا طریقہ نہیں